عوامی لیڈر ہون دے وڈے دعویدار نواز شریف نوں احتساب عدالت چوں قید بول گئی اے۔ بیگانے ملکیں وڈیاں جائیداداں بناؤن دے الزام وچ اوہ کوئی صفائی پیش نہیں کر سکے۔ نواز شریف ہوراں نوں 10 ورھے تے اوہناں دی دھی مریم نوں 7 ورھے تے جوائی کیپٹن صفدر نوں 1 ورھے دی قید سنائی گئی۔ اقتدار دے دناں وچ عوام توں دور رہ کے پروٹوکول دیاں موجاں لٹن والے ٹبر دی سزا اتے عوام نے وی کوئی خاص ردعمل نہیں دتا۔ نواز لیگ جیہڑی پہلاں ہی پریشانیاں دا شکار سی، اج اپنے پردھان نوں سزا توں بعد لپو گڈے وانگر ایدھروں اودھر تے اودھروں ایدھر کسے واء دے بلے دا آسرا لبھدی پھردی اے۔ ایس جماعت دا انتخابی نشان شیر وی لسا لسا لگ رہیا اے۔ ایہہ ہی وجہ اے کہ لسے تے لاغر شیر نوں چھڈ کے نون لیگیاں دی وڈی تعداد جیپ اتے جا بیٹھی اے۔ مشکل حالات وچ ڈھلی مٹھی نواز لیگ دے نٹ قابلے کس کے فیر سدھ پدھرا کرن دی ذمہ داری ہن شہباز شریف اتے آن پئی اے، جنہاں دیاں بنائیاں سڑکاں پہلاں ہی اوہناں دی انتخابی مہم نوں سیکے لا رہیاں نیں۔ ہن ویکھنا ایہہ وے، شہباز شریف اپنیاں بنائیاں سڑکاں وچ پئے ڈونگھے ٹویاں وچوں اپنی جماعت دی انتخابی مہم کیویں کڈھدے نیں۔